قبلہ قاری مدر صاحب ایک لقمہ دے رہے ہیں مرشد پاک دے بارے. جدو حضرت صاحب قبلہ میرے مرشد پاک گئے نا حضرت پیر امام علی شاہ سرکار کو خدمت کر دے رہے کیا کہ حضور سبق تو پڑھا چھوڑو کچھ. آپ سرکار نے صرف کریمہ شریف دا پہلا مصرع پڑھایا. کریمہ بے بخشائے برحال ماں کے ہستم اسیر کمند ہوا یا پڑھایا ہے نا. حضرت صاحب قبلہ فرماؤں دل بس ایو ہی پڑھیا تے سارا کچھ انج سامنے آ گئے. او دس جیڑا فقیر ایک شعر نال اینا کچھ پڑھا سکدا جے پوری پڑھاوندا تے کی بندا ہوئے. اے جیڑا سارا رنگ ویندا پیا نا اے کریمہ شریف دے پہلے شعر دا فیض ہے. پڑھایا پیر سید امام علی شاہ سرکار ہے, پڑھیا حضور قطب الوجود خواجہ محمد شفیع لاجپال ہے. ہائے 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 اس شعر دی برکت نال تیار ہون والے امام الغیرت نے. تے تو زہر میلا کچیلا ویکھ کے نا اندے کول کی ہونے. تے تینوں پتہ فقیر ہمیشہ اپنا آپ چھپا کے رکھ دیں, اپنا آپ چھپا کے رکھ دیں, ظاہر نہیں کر دے. تو جو ہے میرے بلے وہ دا اینے متقی ہوندن کہ مرشد پاک دے کپڑے استری کر دیتے گھر تے آپ سرکار دے سامنے آئے فرمایا ایک ہی کیتا نے عرض کیتی حضور نے جو واٹ سن کاڑ دیتے نے آپ نے پھر کپڑے پھد دیتے ہیں جو واٹ پا کے نہ کپڑے پا لے. فرمایا تساں کپڑیاں دے واٹ کڑ دیو اسی اپنے دل دے واٹ کڑنے ہیں. جدو دل دے واٹ نکل گئے پھر باہر دے واٹ کسے بھی نہیں دیکھ رہے. ولی ول کڈا کے تے ول ہو گئے تینوں ول کڈاوندا نہیں ول یارا اس دے نکل جان گے ول تیرے جدو ہویا رب تیرے ول یارا. میاں صاحب بولے سناواں پچھلے بیلی یار تھکے بیٹھے ہو ذرا بول چھڈو سبحان اللہ. پچھلیاں سیٹاں دے سارے بولو سبحان اللہ. ساڈا میاں صاحب بولے فرمایا باروں دساں او محلے کالے او باروں دسڑی محلے کالے تے اندر یاب حیاتی ہوٹ سکے پرہایا واگ تو جان نبی وچنا